قابل قدر مائیوں اور بہنوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ خطیب اسلام حضرت علامہ مولانا وقار احمد عظیم صاحب نے بڑی شفقت فرماندیاں اس محفل واسطے مینوں حکم فرمایا۔ انجمن میلاد النبی صلی اللہ تعالی علیہ وسلم اڈا گوہر شریف دے تمام اراکین، اس محفل دے بانیان سب نو مبارکباد پیش کردہ ہیں کہ ایسی پیاری محفل دا انعقاد فرمایا کہ سرکار دی محبت و شریعت دا پیغام حضور دے غلامہ تک پہنچایا جا سکے۔ اج دی یہ محفل آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم دے میلاد پاک دی بھی ہے، اور وہ خوش نصیب بچے کہ جنہ دے سینے قرآن دے خزینے بنے، اور جنہ دے ماں باپ نے اس پرفتن دور وچ فیصلہ کیتا کہ اساں نے اپنے بچیاں نو انگریز دا غلام نہیں بنانا بلکہ مدینے والے آقا دا غلام بنانا ہے، اور شیکسپیئر دے ناول تو ہٹا کے میرے محمد دے قرآن تے لگایا۔ انہاں دے سراں تے عزتاں دیاں دستاراں رکھیاں گئیاں۔ میں انہاں دے والدین نو، اساتذہ نو اور وہ معاونین کہ جنہ دے تعاون دے نال اہل سنت دے مدارس چلدے نے سب نو مبارکباد پیش کردیں۔ اللہ کریم انہاں بچیاں نو آسمانی علم دا چمکدا ہویا ستارہ بنائے۔ اج محفل ایک حادثہ دی وجہ تو جگہ بھی تبدیل ہوئی اور محفل تاخیر دا شکار بھی ہوئی، تو سب تو پہلے دعا ہے کہ جو اس حادثے وچ شہید ہوئے اللہ کریم انہاں دے درجات بلند فرمائے، انہاں دے خاندان والے بالخصوص انہاں دے بچے سب دے دکھی دلاں تے اللہ صبر دا مرہم عطا فرمائے۔ آپ توجہ فرماؤ گے، میں نے کچھ باتاں عرض کرنیاں نے، یقیناً حسین انداز نکابت بھی سماعت فرمایا، قرآن کریم دی تلاوت بھی، حضور دی محبت بھی، ڈبیاں نعتاں بھی، علماء کرام نے بھی اپنے اپنے خیالات دا اظہار فرمایا ہوئے گا۔ میں نے چند ایک باتاں عرض کرنیاں نے اور اپنا مزاج پہلے عرض کر دیاں کہ میں بات سمجھانا چاہواں گا، میری طرفوں کوئی ڈیمانڈ نہیں کہ تساں نے ہاتھ کھڑے کرنے نے، تساں نے داد دینی ہے، کیونکہ ساڑی محافل دا مزاج اتنا بگاڑ دیتا گیا کہ سمجھ لیتا گیا کہ جب تک نعرے نہیں ہونگے محفل کامیاب نہیں سمجھی جائے گی، جب تک نوٹاں دی بارش نہیں ہوئے گی محفل کامیاب نہیں سمجھی جائے گی۔ اساں نے تو اپنی محفل لالچ دے حوالے کر دیتی، لنگر اچھا ہوئے تو پھر بندے زیادہ آندے نے، دو چار عمرے دے ٹکٹ رکھ دیو تو پھر بھی بندے زیادہ ہو جاندے نے، اور ساڑھے ہاں تو پھر لالچ ایسا بڑھ گیا کہ پلاٹاں دیاں فائلاں بھی اس وقت محافل دے اندر قرآن دازی رکھیاں جا رہی ہیں، اور پھر لوگ دکھلاوے دے اتنے شوقین ہو گئے کہ 60 کلومیٹر تک لائٹاں بھی لگیاں۔ چند دن پہلے میں ایک محفل تے گیا تو میں نو دسن لگے کہ 7 لاکھ روپیہ آساں نے صرف لائٹنگ دا کرایہ دینا ہے۔ محفل تے جو لائٹنگ ہوئی ہے 7 لاکھ روپیہ صرف اس دا کرایہ دینا ہے۔ تو دوران گفتگو میں نے ایک سوال کیتا کہ اس 7 لاکھ جو لائٹنگ تے لگے ہے میں نو دس دیو کہ اہل سنت نو اس دا کی فائدہ ہویا، اس 7 لاکھ دی لائٹنگ دے نال دین نو کیا فائدہ ہویا؟ اس 7 لاکھ روپیہ اگر مدارس تک پہنچ دا تو قرآن دے او چراغ تیار ہون دے، جو مسجداں جو پڑھ دے تے تاں بھی روشنی نکل دی، جو گھراں جو پڑھ دے تو تاں بھی روشنی نکلیا کر دی۔ دوسرے لوگ اپنا پیسہ مدارس تے لگا کے علماء اور حفاظ تیار کر دے نے، اسی محفلاں تے نوٹاں دیاں دتھیاں قرآن دے کاری واسطے نہیں نکال دے، حدیث پڑھن والے واسطے نہیں نکال دے، جنہوں شاید شریعت دی خبر بھی نہ ہوئے مگر سر چنگی ہوئے، او دے واسطے جدوں نوٹاں دیاں دتھیاں نکل دیاں نے نا تو پھر سامنے بہن والے فیصلہ کر دے نے پتر نو مولوی نہیں بنانا، نعت خان بنانا ہے، پتر نو قوال بنانا ہے، پتر نو قصہ گو بنانا ہے۔ تو اسی اپنی محافل دے نال دین نو فائدہ نہیں پہنچا رہے۔ میں تو کہنا ہے کہ محفل وچ لنگر بھی نہیں ہونا چاہیے تاکہ لالچ ہی ختم کر دیتا جائے۔
لوگ کہتے ہیں بڑے عاشق رسول نے اجتماع دیکھو کتنا بڑا ہے. میں کہنا لنگر پہلے کھلا کے پھر ویکھیو عاشق رسول کتنا ہے. بوٹیاں دے عاشق کتنے نے تے محمد دے ذکر دے عاشق کتنے نکلتے ہیں. کیونکہ اساں نے لنگر دے لالچ دے کے اور لالچ دے دے کے اجتماع بڑے کرائے. کدرے عمرے دا ٹکٹ ایک رکھیا سی اور ایک بندے دا نکلیا تو پورا مجمع جاندیاں گلاں کردا گیا. جناب اسی تے بدبخت ساں, قسمت والا تے وہ نکلے ہے. وہ کوئی تے روک کے دسے جیڑا یار دی محفل وچ آوے بدبخت نہیں ہوندا. او بدبخت نو تے میرا خدا محبوب دا کلمہ ہی نہیں پڑھن دیندا. جدا بخت چنگا ہووے نا او دا رنگ کالا ہووے تو پھر بھی اپنے محمد دا غلام بنا دیندا ہے. اور اتھے میں ایک بات عرض کراں, ہر جگہ تے کر رہے ہیں اور بڑی ضروری ہے. عمرے دا ٹکٹ اگر نعت محفل نعت وچ رکھ دیو تو چھوڑ دیو, محفل میلاد وچ رکھ دیو تو چھوڑ دیو. عمرے دا ٹکٹ رکھنا ہے تو اپنے علاقہ دی مسجد وچ اعلان کرو کہ ساڈے گراں والے, پنڈ والے, محلے والے 1 جنوری تو 31 دسمبر تک پورا سال جتنے بندے 5 وقت نماز مسجد آ کے پڑھن گے, سال بعد انہاں دا نام لکھ کے قرآن دازی ہوے گی. جنہاں اتھے سجدے کیتے ہون گے انہاں نو سین حرم بھی سجدے دا موقع دیتا جائے گا, اور جنہاں اتھے درود پڑھیا ہوے گا انہاں نو جان رحمت دے روزے دی جالیاں سامنے کھلو کے کیا جائے گا. ہن پڑھ چس بھی آوے گی مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام. تو اگر عمرے دا لالچ دے کے تسی محفل دے بندے بڑھا سکتے ہو تو عمرے دا ٹکٹ رکھ کے مسجد دے نمازی کیوں نہیں بڑھائے جا سکتے؟ سانو اپنا ذہن بدلنا پوے گا. اگر ماں کینڈی دا لالچ دے کے, چاکلیٹ دا لالچ دے کے پتر کولو انگلش دی پوئم یاد کروا لیندی ہے تو کیا اچھے کھانے دا لالچ دے کے محمد دے قرآن دا سبق نہیں پڑھایا جا سکتا؟ تو سانو اپنا تھوڑا جہا انداز بدلنا پوے گا. اسی رسمی عاشق رہ گئے ہیں, اسی حقیقی عاشق نہیں رہے. کسی دیوانے کو لو کسے نے پوچھیا سی مذاق کر دیاں کہ تیرے محلے وچ پاگل کتنے رہندے نے, تو نے کہا سی یار پاگلاں دی فہرست بہت لمبی ہے, میں کدا کدا نہ لے کے گنا گا, تو میرے کو لو سوال کر میرے محلے سیانے کتنے رہندے نے, میں سیانیاں دا دس دیاں گا, پاگلاں دی گنتی بڑی اوکھی ہے. انہیں پوچھیا چل 10 دے سیانے کتنے رہندے نے, تے ہس کے آکھیا فجر ویلے آ کے ویکھ لویں جڑے مسلے تے ہوئی سیانے ہون گے. جنوں رب دا سجدہ یاد نہ رہے کدی سیانا نہیں جی ہو سکدا, جنوں دی بارگاہ وچ جھکنا یاد نہ رہے کدی سیانا نہیں ہو سکدا. تو آؤ اسی چیز نو سامنے رکھ کے میری پوری کوشش ہوندی ہے کہ محفل نو سکول سسٹم دے تحت میں آپ حضرات تک پہنچاواں. استاد کدی بھی کلاس روم میں شور پسند نہیں کرے گا, کیونکہ شور ہویا تو بچے نو سبق یاد نہیں ہوئے گا. اتھے عمر گزر گئی ہے محفلاں مناندیاں, لیکن بعد وچ پوچھو تو بندے یہی کہندے نے سر چنگی سی, مولوی زور بڑا لگایا, او بھائی سمجھا کے کی گیا ہے. اے وی تے پوچھو اگر اسی محفلاں تے نعرے بازی تو بچ کے توجہ کیتی ہوندی اور صحیح محفل سنی ہوندی تو اج زبانہ تے ابو بکر دی صداقت دا نور بھی ہونا سی, اج کردار وچ عمر دی عدالت بھی ہونی سی, اج اکھاں نو عثمان دا حیا بھی نصیب ہونا سی. اج اسی قرآن کولو دور کیوں ہو گئے؟ سانو علی دی تلاوت قرآن دا خیرات نہیں ملی, محبت نہیں ملی علی ویسی. اج بھائی بھائی کولو جدا کیوں ہو گیا ہے؟ اساں حسن دی صلح نو سمجھ ہی نہیں سکے. اج کفر دندانہ کیوں پیا پھردا ہے؟ تو حسین دی جرت سمجھ لیندا تو کفر نو پتہ ہوندا کہ حسین دا غلام کدی بکاؤ مال نہیں ہوندا. تو انہاں تمام چیزاں نو سمجھن واسطے محافل نو با مقصد بنانا پوے گا. ایک دور سی جدوں ساڈیاں محفلاں بڑیاں با مقصد ہوندیاں سن. اج بڑی معذرت دے نال ساڈی محافل وچ تلاش کر کے ویکھو جج نہیں ملے گا بیٹھا ہویا, ڈاکٹر نہیں آئے گا ساڈی محفل وچ, انجینئر, پروفیسر, بیرسٹر, وکیل مجبوری دے تحت خاندان دا کوئی معاملہ ہوئے, دوستی دی ہوئے, ورنہ نہیں آن گے. کیوں؟ اس واسطے کہ غیر سنجیدہ محفل ہو گئی ہے. اچانک کسی نے کہہ دینا ہے جنہیں ہاتھ کھڑے نہیں کیتی وہ عاشق ہی نہیں. بھائی ہاتھ کھڑے کیتے ہیں بندہ عاشق بندا ہے یا نبی دا غلام بنے عاشق بندا ہے؟ کسی نے کہہ دینا ہے کہ تو میرے نال کیونکہ شعر نہیں پیا پڑھدا تو عاشق ہی نہیں. وہ بھائی انہاں چیزاں نال عاشق نہیں بندا, عاشق عمل نال بندا ہے.
ایک دور سی کہ جدوں ساڈی محافل دے اندر پہلی صفاں وچ جج اور پڑھے لکھے لوگ بیٹھے ہوندے سن، کیونکہ محافل سنجیدہ ہوندیاں سن۔ جدوں ممبر تے قمر الدین سیالوی جیسا ہیرا بیٹھا ہوندا سی نا تو پھر پڑھے لکھے لوگ آندے سن۔ جدوں شیخ الحدیث مولانا اشرف سیالوی جیسا بندہ بیان کردا سی تو بڑے بڑے پڑھے لکھے کاپیاں کتاباں پینسلاں لے کے بہندے سن۔ جدوں حافظ الحدیث جیسا بندہ اکھاں دا نور نہ ہون دے باوجود محمد دی حدیث دا نور بکھیریا کردا سی تو پتہ چلدا سی کہ فیضان کیسا ہے۔ محفلاں سنجیدہ ہو جاندیاں نے۔ اگر ممبر تے مہر علی شاہ جیسا بندہ بیٹھا ہوئے محفل سنجیدہ ہو جاندی ہے۔ اگر گویے تے بازاری لوگاں نو ہٹا کے او پاویں ویل چیئر والا ہی بیٹھا ہوئے محفل سنجیدہ ہو جاندی ہے۔ مگر کوئی بھی ہونا چاہیے جو دین تینوں سمجھا جائے۔ آؤ اسی چیز نو سامنے رکھ کے میں نے جو قرآن کریم دے الفاظ تلاوت کیتے انہاں دی طرف اللہ رب العزت نے ایمان والیاں دیاں 3 پہچاناں بیان کیتیاں، اگے بھی ہے لیکن میں نے صرف 3 دی تلاوت کیتی ہے۔ ایک بندہ وہ ہوندا ہے کہ جنوں میں مومن کہندا ہے، ایک وہ ہوندا ہے جنوں نعت خان مومن کہندا ہے، ایک وہ ہوندا ہے جنوں نقیب مومن کہندا ہے، کسے نو پیر مومن کہندا ہے۔ ساڈا تو ایمان دا سرٹیفکیٹ دین دا معیار اپنا ہے نا۔ مینوں نہیں یاد کدی کسی نعت خان نے کسی نعت دا شعر مسجد دے خادم دے نام کیتا ہوئے، حالانکہ خادم تو بڑا بھی کوئی عاشق رسول ہوندا ہے۔ علاقے دی مسجد دے جو امام صاحب نے کدی کسے انہاں دے نا شعر کیتا ہوئے، اس مسجد دے امام نے 5 وقت نمازاں پڑھاندے نے، آخر ہر شعر چودھری دے نا ہی کیوں ہوندا ہے؟ تو سانو تے جڑا نوٹ دے نا بھاویں حرام دی کمائی دے کیوں نہ ہوئے۔ ہن تے ویسے بھی او جنہاں محفلاں وچ کروڑاں روپے نچھاور کیتے جاندے نے نا، اور لوگ وہ دتھیاں پکڑ کے تے پھر سٹدے نے، انج پتہ چلدا ہے محفل میلاد وچ نہیں مجرے چ آئے ہوئے نے۔ بڑی معذرت دے نال عجیب مزاج بن چکا ہے۔ میں اکثر ایک بات کہنا ہے، یہ میلاد دا سہارا لے کے بلیک منی نو وائٹ کرنا چاہتے ہیں، یہ اپنی بلیک منی نو وائٹ کرنا چاہتے ہیں، پر حرام دیاں کمائیاں ہی جلال نہیں ہونیاں۔ اسی نا اپنی طبیعت دے مسلمان ہاں، پر میرے رب نو طبیعت دا مسلمان نہیں چاہیے، محمد دی شریعت دا مسلمان چاہیے۔ بات سمجھ آ گئی ہے نا؟ ہن ساڈی طبیعت کی ہے، علماء تشریف فرمانے، میں پوری کوشش کر رہا میں اپنی بولی وچ تواڈے نال گل کراں۔ ویسے میں راول پنڈی تو آیا، میرا گراں ہے بادشاہ پورے، اسے علاقے دا میں رہن والا بندہ ہے، تو کوشش کراں گا کہ میں تانوں اپنے انداز وچ سمجھان دی کوشش کراں۔ ویسے اگر نہیں سمجھ آ رہی تو میں اردو وچ بھی بول لینا ہے۔ تو اسی نا اپنی طبیعت دے مسلمان ہاں۔ علماء بیٹھے نے، ساڈے کو لوگ آ کے نہ کہندے نے مولوی جی دعا کریو اللہ موت ایمان تے دے۔ بھائی یہ دعا کرنی چاہیے، فکر کرنی چاہیے، لیکن علماء بیٹھے نے، ہر بندہ تقریباً نہیں تو دوسرا بندہ کہندا ہے مولوی جی دعا کریو موت ایمان تے آوے۔ میرا ایک سوال ہے تواڈے کولو گور شریف والیو، یہ ہر بندہ ایمان تے مرنا چاہتا ہے، ایمان تے جینا کیوں نہیں چاہتا؟ میں نہیں سنے آج تک کسے کولو مولوی جی دعا کریو جی بھی ایمان تے۔ ہر بندہ ایمان تے مرنا چاہتا ہے، ایمان تے جینا کیوں نہیں چاہتا؟ ایمان تے جین واسطے نہ پھر میں نہیں چل دی۔ وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا، پہلا سبق ایمان تے جین دا یہ ہے اپنی مرضی مار کے مصطفیٰ دی مرضی مننی پیندی ہے، اپنی خواہشاں مار کے تو نبی دی خواہش تے چلنا پیندا ہے۔ جڑا جھوٹ بولے پھر ایمان تے جی نہیں سکدا۔ اور ساڈے ایوان اقتدار تو لے کے تو ہر جگہ تے جھوٹ پیا چلدا ہے۔ ایمان تے جینا ہوئے نا تو پھر بہناں دا حق نہیں ماریا جاندا، تے ایتھے ہر تیسرا بندہ بہن دا حق مار کے بیٹھے۔ اسی تے اتنے بے ایمان ہو گئے ہیں، جیڑا دودھ رب جانور وچ رکھدا ہے سانو وہ نہیں چاہیے، اسی ٹیکے لا کے تے فالتو کٹ دے ہیں۔ بڑی معذرت نال یار۔ تو آؤ ذرا قرآن کریم دی طرف چلتے ہیں، کیونکہ وقت بھی بہت زیادہ ہے، میں سفر بھی لمبا کرنا ہے واپسی دا۔
اللہ کریم نے ارشاد فرمایا انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم. اللہ فرماندا ہے مومن وہ ہوندا ہے جدے سامنے میرا ذکر کیتا جائے تے او دا دل سکون پا جائے, ایک نئی جلا مل جائے, ایک نئی زندگی مل جائے, دل نہ او نئے طریقے نال پالش ہو جائے. الا بذکر اللہ تطمئن القلوب. گور شریف والیو میں ایک پیغام سوالیہ انداز وچ دینا چاہنا ہے. قرآن دس رہا ہے دل بے چین ہوئے تو رب دا ذکر چین دیندا ہے. کدی بے سکون دل نو رب دے ذکر نال سکون دیتا ہے؟ ہزاراں دیاں دوائیاں چھٹ جان گیاں, تو رب دے ذکر نو دوائی کیوں نہیں بنادا؟ تو رب دے ذکر نو اپنا علاج کیوں نہیں بنادا؟ لیکن ساڈے ہاں نا ویسے ہی بڑی عجیب جی صورتحال ہے. جس دور وچوں اسی گزر رہے ہیں بڑے فتنیاں دا دور ہے. ہن تے اساں کچھ چیزاں اتنیاں تقسیم کر دتیاں, ساڈی محفل وچ کوئی توحید تے گفتگو شروع کرے تو سانوں تے ویسے ہی وہابی لگن لگ پیندا ہے. تسی اپنے آل سنت دے ہاں تانوں یاد ہے با تواڈے علاقے چ کدی توحید کانفرنس دا بھی اجتماع ہویا ہوئے؟ ہر نبی دا پہلا مضمون توحید, ہر ولی دا پہلا مضمون توحید, لیکن اسی اس کو دور ہو گئے. تو جدوں ساڈا مضمون توحید بیان ہونا ہی بہت کم ہو گیا ہے تو لوگاں نو اللہ دا ذکر لذت کس طرح دے گا؟ یہ مضمون ہے کہ جس مضمون دا سہارا لے کے معین الدین نے 90 لاکھ دیاں زباناں تے میرے محمد دا کلمہ جاری کیتا. یہ مضمون ہے کہ جس مضمون تے عمل کر کے غوث اعظم نے مردے زندہ کیتے. لیکن اج ساڈے ہاں بڑی معذرت دے نال یار کوئی خطیب توحید تے گفتگو شروع کرے تے ادھا مجمع آکھے گا بھابی ہو گئے. ساڈے ہاں کوئی علی دا نام اچا لے دے تے ساڈے ادھیاں نو شیعہ لگن لگ پیندا ہے. حضرت امیر معاویہ دا ذکر کر دے, حضرت ابو بکر دی خلافت بلا فصل دا تذکرہ کر دے تے ادھے لوگ انہوں ناسبی کہن لگ پندے نے. اہل علم تشریف فرمانے میں بڑی ذمہ داری نال کہہ رہے ہیں, لوگاں مضمون ونڈے ہوئے نے, لیکن جس جگہ تے رب دی توحید بھی ملے, نبی دی رسالت بھی ملے, مقام آل رسول بھی ملے, عظمت صحابہ بھی ملے, اولیاء دی عزت بھی ملے, غوث دی یارمی بھی ملے, انہاں نو اہل سنت و جماعت کیا جاتا. تو جدوں اسی توحید کو دور ہو گئے تو سانو اللہ دے ذکر دی لذت کیویں ملے گی؟ پتہ جی وہ جا ذکر نال کتنا پیار ہونا چاہیے. عاشق کہندا ہے اللہ اللہ کرتے کرتے ہو نظر آیا مجھے, اور ہوں میں جب میں گم ہوا پھر تو نظر آیا مجھے. لیکن اللہ دے ذکر نو اسی بطور میڈیسن, بطور دوائی استعمال نہیں کرتے. دوسرے نمبر تے فرمایا وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ ایمانا. مومن سامنے قرآن پڑھیا جائے تو دا ایمان ود جاندا ہے. ساڈا ایمان تو سیف ملوک نال ود ہے, قرآن نال نہیں ودا. بڑی معذرت نال یار, ساڈا ایمان تو اتنے سرائکی دوڑیاں نال ود ہے, قرآن نال نہیں ودا. قرآن دی تلاوت تھوڑی لمبی کر دیو تو لوگ گھڑیاں ویکھن لگ پیندے نے. میں دعوت فکر دینا ہے کہ کدی قرآن دی تلاوت سن کے محسوس کیتا ہے کہ ایمان پیا ود ہے؟ یہ دعوت فکر ہے تواڈے واسطے. جنہیں سردیاں دے موسم وچ مالٹا چنگی طرح انہیں چوپیا ہوئے نا تے کھادا ہوئے, تے پھر او دا وجود دسدا ہے کہ وٹامن او دے اندر گئے نے. تے جنہیں اناراں دے موسم وچ چنگے جوس کڈ کڈ کے اناراں دے پیتے ہون نا, او دیاں گلاں دسدیاں نے بخون ودے ہے. تے جدے سامنے قرآن پڑھیا جا رہا ہوئے او دے چہرے دی ہنسی مسکراہٹ تے دسنی چاہیے نا کہ ایدا ایمان پیا ودا ہے. اج کتنے گھر نے جنہاں وچ قرآن کئی مہینیاں تو بند پیا ہے. اج کتنے گھر نے کہ جنہاں وچ کوئی ایک بندہ بھی ایسا نہیں کہ جو روزانہ دی بنیاد تے قرآن پڑھدا ہوئے.
اتنے جتنے لوگ بیٹھے نے انہاں کولو پوچھو تو فیس بک روزانہ دیکھتے ہیں، یوٹیوب روزانہ دیکھتے ہیں، فلماں روزانہ دیکھتے ہیں، ڈرامے روزانہ دیکھتے ہیں، اور اگر پوچھو قرآن کدوں کھولیا سی، وہ دادا مریا سی تے او دے واسطے کھولیا سی، یا فلانا مریا سی۔ اقبال کہندا ہے تو قرآن صرف مرن واسطے ہی تلاش کیتا ہے، جین واسطے کیوں نہیں تلاش کیتا قرآن؟ تو حضرات گرامی، قرآن نال کیسا رابطہ ہونا چاہیے، قرآن نال کیسا پیار ہونا چاہیے؟ آؤ تانوں میں مدینہ پاک لے چلنا، مومنہ دی اماں، اور جنہ دی تصویر رب نے یار ول بھیج کے تے یار نال رشتہ کروایا سی، سیدہ طیبہ طاہرہ زاہدہ راکعہ ساجدہ محدثہ محققہ مدققہ مفتیہ معلمہ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا۔ آپ فرماندیاں نے رات دا وقت حضور آرام فرما رہے نے، گور شریف والے ہو بڑی توجہ نال سنے ہو، ادھی رات گزری نہ تو نبی پاک نے کروٹ لئی، فرمایا عائشہ پانی پلا۔ مائی صاحبہ پانی لین گئیاں باہر کمرے تو، بڑی دیر ہو گئی واپس نہ آئیاں تو حضور نے آواز دیتی عائشہ کدھر چلی گئی ہیں؟ مائی صاحبہ نے پیالہ پانی دا بھر کے پکڑیا سی، دوڑ کے اندر آئیاں، پیالہ پیش کیتا، یا رسول اللہ پانی لین گئی ساں، گھڑے کول بہ کے پانی پا رہی ساں، مسجد وچ کوئی قرآن پیا پڑھدا ہے، اللہ نے کیا اس نو آواز دیتی ہے، کتنی محبت نال پیا پڑھدا ہے، آقا کیا چاشنی ہے او دے لفظاں وچ، او دی آواز وچ اتنی لذت ہے کہ میں قرآن سنن وچ اتنی محو ہو گئی، مینوں بھولی گیا میں آئی کیوں ساں۔ آقا کیا پیارے انداز نال قرآن پیا پڑھدا ہے۔ تواڈے میرے آقا نے پانی دا پیالہ پکڑیا سی، پیتا بھی نہیں، رکھ دیتا، فرمایا عائشہ پانی بعد پیاں گے، کدھرے وہ تلاوت بند نہ کر دے وے، پہلے قرآن تے سن لئیے۔ آؤ میں دعوت فکر دینا ہے، یہ دو شخصیات کون نے جو قرآن سنن وچ اتنی محبت رکھ دیاں نے؟ ایک او نے جنہ دے قلب تے قرآن اتردا ہے، دوسری او نے جنہ دے بسترے وچ قرآن اتردا ہے۔ پوری کائنات دے اندر حضور دی ازواج یا دیگر نبیاں دی ازواج، پوری کائنات وچ ایک واحد سیدہ عائشہ صدیقہ نے کہ جنہ دے بسترے وچ بھی وحی اتری ہے، اور جدے بسترے وچ وحی اترے وہ بھی قرآن سنن بیٹھ گئیاں۔ مائی صاحبہ کہندیاں نے حضور سین وچ آئے، قرآن دی آواز آ رہی ہے، کوئی قرآن پڑھ رہے ہے پر کس لذت نال پڑھ رہے ہے، اندھیرا ہے، ادھی رات دا وقت ہے، میں دیکھیا میرے آقا جھوم رہے نے قرآن سن کے۔ کون پیا جھومدا ہے؟ جدا صبح تو شام تک وحی دا رابطہ رہندا ہے، جدے قلب اطہر تے قرآن اتریا کردا ہے۔ آقا دی اکھاں وچ آنسو نے، میرے آقا کریم نے اس دروازے دا پردہ اٹھایا جو مسجد وچ کھلدا ہے، امام الانبیاء نے دیکھیا، مسکرائے، پردہ نیچے گرا دیتا، فرمایا عائشہ جاننی ہے کون پڑھ رہے؟ یا رسول اللہ میں نہیں جان دی، پر پڑھ بڑے کمال دا رہے ہے، میں آج تک ایسی تلاوت کسی اور کو لو نہیں سنی جیسی یہ پیا کردا ہے۔ حضور نے فرمایا مدینے دے غریب ترین جڑے میرے صحابی نے نا، انہاں وچوں ایک اے ہے، سالم دا نا ہے، اور چند دن ہوئے نے آزاد ہویا ہے، ادھی جیب وچ کچھ نہیں پر جیب وچ رب نے بڑی لذت رکھی ہے۔ مائی صاحبہ کہندیاں نے مینوں سالم دے مقدر تے اس وقت رشک آیا جدوں سین وچ کھڑے ہو کے میرے مصطفیٰ نے ہاتھ چک کے آسمان وال دیکھ کے کیا اللہ تیرا شکر، تو محمد دی امت وچ سالم جیسے قرآن پڑھنے والے رکھے نے، تو میری امت وچ سالم جیسے قرآن پڑھنے والے رکھے نے، اور اسی قرآن نو اج اسی چھوڑ چکے ہیں۔ اج ساڈے فیصلے انگریز دے قانون دے مطابق ہو رہے نے، قرآن دے قانون دے مطابق نہیں۔ اج ساڈیاں نسلاں انگریز دی غلام بن رہیاں نے، محمد دے قرآن نو پڑھ کے نبی دی غلام نہیں بن رہیاں۔ اج ساڈی قوم لذت اور کلام وچوں لے رہی ہے، قرآن وچوں لذت نہیں لے رہی۔ محدث ابن جوزی نے ایک واقعہ لکھیا ہے، بڑی توجہ نال سماعت کرنا، بڑی توجہ نال۔ محدث ابن جوزی حضور غوث اعظم دے ہم اثر نے، غوث اعظم اور انہاں دا زمانہ ایک ہے۔ یہ واقعہ حضور غوث اعظم تو بھی پہلے دا واقعہ ہے۔
ابو عامر نام دے ایک بزرگ وہ فرماندے نے، محدث ابن جوزی لکھتے ہیں کہ میرے گھر دی دیوار گر گئی، حویلی سی بہت بڑی، ایک طرفوں دیوار گر گئی، کم بڑا زیادہ سی، میں بازار چلا گیا جتھے مزدور ہوندے سن، مزدور لے آواں اس دیوار نو تعمیر کیتا جائے۔ کہندے نے میں بازار پہنچیا تو جتھے مزدور بہندے سن نا، میں اتھے پہنچیا تو مزدوراں نے مینوں دیکھیا، دوڑ پے، کوئی کہندا مینوں لے چل میں اے کم کر لینا، کوئی کہندا مینوں لے چل میں اے کم کر لینا۔ ابو عامر کہندے نے میں دیکھیا مزدوراں دے اس ٹھیے تے جتھے سارے مزدور میرے ارد گرد آ گئے سن نا، ایک نوجوان مزدور بیٹھا ہے، داڑھی رکھی ہے، اکھاں نم نے، قرآن پکڑیا کھولیا اور اس دی تلاوت پیا کردا ہے۔ انہیں میرے ول توجہ ہی نہیں کیتی کہ کوئی مزدور لینا آیا ہے نہیں آیا، قرآن پڑھ رہا ہے۔ میں نو دا قرآن پڑھنا بڑا پسند آیا، میں مزدوراں وچوں نکل کے نہ دے کول جا کے سلام کیتا، انہیں قرآن دی تلاوت بند کیتی، جواب دیتا۔ میں کہا بیٹا تو مزدور ہیں؟ کہنے لگا جی اسی وجہ تو اتھے بیٹھے ہیں۔ میں کہا میرے گھر دی دیوار گر گئی ہے، کم بھی کافی زیادہ ہے، تو چلیں گا؟ کہندا جی مزدوری، ہاں مزدوری کرنی ہے، چلاں گا ضرور، لیکن میریاں 3 شرطاں نے، وہ منو گے تو پھر چلاں گا۔ تو میں ہس کے کیا پتر شرطاں مالک رکھ دے نے، نوکر تے نہیں رکھ دے۔ چنگا تو مزدور ہیں بس شرطاں نال جانا ہے، تے انہیں آکھیا جی بازار بھریا پیا، جنوں مرضی لے جاؤ، مینوں لے کے جانا ہے تو میریاں مننیاں پین گیاں۔ مینوں تجسس ہویا، میں کہا چل پوچھتے لواں بس شرطاں ہیں کی؟ میں کہا چل پتر شرطاں دس، جے وارے چ ہوئیاں تو لے جاواں گا۔ کہن لگا پہلی شرط اے کہ مزدوری لواں گا 3 درہم، نہ گھٹ تے نہ ود۔ کہندے نے میں مزدوری سن کے بڑا خوش ہو گیا، بازار دا ریٹ سی 4 درہم اور یہ 3 درہم کہہ رہے ہیں، تو میں کہا پتر تیری یہ شرط وارے دیئے، اگلی دس۔ کہندا دوجی شرط ہے کم پوری ایمانداری نال کراں گا، پر جدوں مسجد دے مینارے تو آزان دی آواز آ گئی نا، پھر تو مینوں روکیں گا نہیں، میں نماز جماعت نال پڑھنی ہے، تکبیر اولا نال نماز پڑھدا ہے، تو نہیں کہیں گا کہ اے گارا بنیا ہے پہلے اے لا دے اے سک جائے گا، آزان ہوندی گئی تو میں مسجد جاواں گا۔ میں کیا اے بھی منظور ہے؟ کہندا تیسری شرط ہے کہ تو میرے تے کوئی سوال نہیں کرے گا۔ میں کیا یہ بھی منظور ہے؟ میں لے کے چل پیا، گھر انہوں کم دکھایا، اپنے بیٹے نو کول کھڑا کیتا، میں اپنے معاملات بھی چلا گیا تجارت وال۔ اثر پڑھ کے تو میں جلدی جلدی معاملات سمیٹے کے جاواں، مزدور نو فارغ بھی کرنا ہے، دیکھا کتنا کام ہویا کی نہیں ہویا۔ کہندے نے جدوں میں گھر پہنچیا دروازے چ وڑیا تو میرا پتر مینوں کہندا ہے ابا یہ فرشتہ کتھوں لب کے لے آندے؟ مزدور تے بڑے گپیے ہوندے نے تے بڑیاں گلاں کردے نے، صبح تو لے کے ہون تک نہ یہ صرف درود ہی پڑھدا رہیا، کوئی گل انہیں نہیں کیتی، کم اپنا بڑی ایمانداری نال کیتا ہے، اور اج بڑے دنوں بعد میں بھی یہ صدقے اج نماز جماعت نال پڑھ لئی ہے۔ یہ زور اثر مینوں جماعت نال لے گیا ہے، بڑے سکون نال انہیں نمازاں پڑھیاں نے۔ کہندے نے میں آ کے دیکھیا تو گھر دا کم جو مزدور 2-3 دنوں وچ کردا سی، اتنا کام انہیں 1 دن وچ کر دیتا سی۔ میں بڑا خوش ہویا، میں 4 درہم نکال کے وہ ہاتھ تے رکھے، انہیں ویکھے، 1 درہم چک کے کہندا 3 لواں گا، 3 ہوئے سن، چوتھا نہیں لینا۔ میں کیا پتر تیرا نا کی؟ یہ کہندا یہ بھی طے ہویا سی سوال نہیں کرے گا، یہ بھی طے ہویا سی سوال نہیں کرے گا۔ چلا گیا، کم اجے کچھ رہ گیا سی، دوجے دن میں چلا گیا، بازار وچ بھریا ہویا ہے وہ چوک جتھے مزدور بہندے سن، مگر مینوں او نظر نہ آیا۔ میں مزدوراں کولوں پوچھیا جنوں میں کل لے گیا سا تہاڈا سنگی؟ ایک نے پوچھیا اوہی جیڑا نا نہیں دسدا؟ میں کہیا ہاں اوہی۔ کہندا انہوں لے کے جانا ہے نا، تو کل ہفتہ سی نا، ہن اگلے ہفتے آئے گا، وہ صرف 1 دن کم کردا ہے۔ میں حیران ہو کے پوچھیا 1 دن کم کرن دی کی وجہ ہے؟ تو کہن لگا کہ اساں پوچھیا سی، انہیں آکھیا میرے ہفتے دا خرچہ ہے 3 درہم، 1 دن مزدوری کر کے 3 درہم کما لینا ہے، باقی دن رب نو راضی کرنا ہے، آخر واپس بھی تے جانا ہے نا، کوئی شے پلے بھی تے ہووے نا۔
कल मूँह भी तो विखाना है ना। उन्हें पैदा कमान वास्ते नहीं सी कीता, कमान दा वादा, उन्हें रोजी दा वादा अपने जिम्मे लिया सी, उन्हें तो बंदगी वास्ते पैदा कीता सी ना। इमारत बनाने वास्ते ते पैदा नहीं सी ना कीता, उन्हें दुनिया कमान वास्ते ते पैदा नहीं सी ना कीता, उन्हें अपनी बंदगी वास्ते कीता सी। कल मुंह विखाण जोगे ती हो भी है ना। वो पूरा हफ्ता इबादत करदा है और एक दिन मजदूरी करदा है। कहते ने कम तो घर दा जरूरी सी पर मैनू चंगा बड़ा लगा, मैं क्या मजदूरी उहदे कोलों ही करानी है। तू रब दा बन जा, तेरा रिज़्क रब किसी होर दे पल्ले नहीं जान देंदा। वल्ला बिल्ला मैं तुहानू दसना चाहना, कुछ अरसा पहले ना एक शादी की महफिल ते गया मैं, क्योंकि निकाह पढ़ाया होया सी तो मैनू उन्हां दूल्हे नाल बिठा दिता वलीमे दे मौका ते जदों रोटी खुली ना तो मेरे दादा जी फरमाते सन वलीमे वाले दिन रोटी नहीं खुलती, बंदे खुलते हैं। वो फिर लोग दौड़ पे, सारी तरबियत पता लग जाती है। बड़े बड़े कीमती कपड़े बस वो बोटी के चक्कर में गंदे करवा लेंगे ने। बिल्कुल टेबल नाल सी लगा स्टेज दे तो एक बाबा जी बैठे सन, वो चुप करके सुकून नाल बैठे रहे। तो मैं कहा जी तुसी कोई बीमार हो, मजबूरी है तो मैं किसी को कहना तुहानू रोटी लिया देंदा। कहने लगे नहीं पुत्र मैं आपे लै लवांगा। तो मैं कहा लोग तो पे लैंदे ने ते जे मुक गई तो हस के कहते हैं जेड़ा मेरे हिस्से का रिज़्क है रब नहीं जान देंदा किसी की प्लेट में। जेड़ी बोटी रब मेरे मुकद्दर दी रखी है ना वो किसी होर दी प्लेट में नहीं जाती। कहते ने कि मैं वापस आ गया, हफ्ते का इंतजार किया, फिर मैं उन्होंने लैन चला गया, वो मिल गया, वही शर्तां सन। कहते नहीं अज मैं पुत्र नूं कारोबार ते भेजिया और खुद घर बह के वेंदा रहा। मैंने देखा कि उन्हें गारे की एक लंबी तय लगाई ना, हुण पत्थर लगाण दी बारी सी। वो पत्थरां वल वेखदा सी ते पत्थर उड़ उड़ के आपे दीवार ते पे लगदे सन। मैं समझ गया ये बंदा कोई अल्लाह दे वलियां विचों एक वली है। याद रखो मेरे भाईओ, वली होने वास्ते लैंड क्रूजर दा होना जरूरी नहीं होता। साडे माशरे विच ना 5-10 बंदे जब तक सज्जे खब्बे हटो बचो ना कहते होन और पीर साहब गरीब नूं ते खाली दूरों ही बस ठीक है जनाब हाथ मिलाना भी गवारा ना करन, तो फिर असी समझते हैं कि बहुत बड़े पहुंचे हुए वली ने। साडियां पहचाना अलग बनियां हुई ने। कहते ने कि दीवार ते मुकम्मल हो गई, मगर ना चाहदियां भी ना मैंने घर का कोई होर काम कढ़ लिया। मैं क्या उहदे नाल तावन ही हो जाएगा। हफ्ते का दिन आया, मैं फिर चला गया, बाजार पहुंचिया, भरिया होया चौक, वो नजर नहीं आया। मैं पूछिया अज तो वह वर्क डे वे क्यों नहीं आया? उन्हें कहा जी 2 दिनों का बीमार है, उन्होंने बुखार चढ़िया इस वजह तो नहीं आया। कहते ने मैनू उहदे नाल ना कुदरती प्यार हो गया सी। मैं पूछिया उहदा घर किथे? तो एक हस के कहन लगा उहदा केड़ा घर? बगदाद के कब्रिस्तान के दरमियान भी एक झुग्गी विच रहिंदा है। अबू आमर कहते ने मैं दौड़ पिया कब्रिस्तान वाल। मैं जदों झुग्गी के करीब पहुंचिया ना तो लक्कर दी चोब ते मैंने दस्तक दी थी, अंदरों आवाज आई अबू आमर आ जा, मैं अकेला और कोई नहीं अंदर। मैं हैरान होके जदों अंदर कदम रखिया ना तो मैं कहा बेटा तेनू किने दसिया बाहर मैं आया? हस के कहता जेड़ा उन्होंने पहचान जावे ना दुनिया शीशे वांगो उहदे सामने आ जाती है। कहते ने मैं हाथ लगाया तो तप रहा सी बुखार नाल। मैं कहा पुत्र मैं हकीम नूं लैके आउंदा, चेक करदा, तैनू दवाई देंदा। ते उन्हें बाजू पकड़ के कहा बह जा अबू आमर, हकीमां दी लोड़ नहीं, यार ने बुला भेजी है, वक्त थोड़ा रह गया, हुण वापस जाना है। बस मेरा जो वक्त सी वो पूरा हो गया है, कोल बह 4 गल्लां कर लैंदे आ, हकीम दी लोड़ नहीं। मैं कहा पुत्र तू ना अपना ना दसिया ना पता दसिया, चल मेरे लायक कोई हुक्म होवे वो ही दस दे। कहता वाकई करेगा मेरे काम? मैं कहा जरूर करांगा। उन्हें कहा 2 काम ने अगर कर देवी ते। मैं कहा पुत्र तू हुक्म ते कर। उन्हें जेब विचों 3 दिरहम निकाले। कहता ये तेरे कोलों ही हफ्ते वाले दिन ले सन, लेकिन बीमार हो गया, खर्च नहीं सकिया, ए रख ले। थोड़ी देर बाद जदों मैं मर जावां ना तो मेरे हलाल दे पैसियां दा कफन लैके आवी, जो बच जान सदका खैरात कर देवी। फिर मैनू गुसल दे के मेरे जनाजे का ऐलान न करी, जेड़े 4 बंदे इकट्ठे हो गए जनाजा पढ़ा के दफन कर देवी। ये तो एक काम। जदों मेरी कबर बन जाए तो फिर तू दूसरा काम करना है। मैं कहा 10 की करना है? उन्हें वो कुरान मेरे हवाले दिता जो हर वक्त वो कोल रहिंदा सी, और जेब विच हथ पाया तो एक अंगूठी निकली जिदे 3 लखां दिरहमां दे हीरे लगे सन।
کہندا ہے اے قرآن اور انگوٹھی اپنے کول رکھ لے، میرے مرن تو بعد قبر بنن تو بعد یہ تو کم کرنا ہے، شاہی دربار چلا جانا ہے اور ہارون رشید بادشاہ وقت دے حوالے کر دینا۔ میں کیا پتر میں ضرور کراں گا، پر وہ پوچھے گا نا با کنے دیتی ہے تے کوئی اپنا نام تے دس میں انہوں دساں با فلاں بندے نے دیتی ہے۔ ہس کے کیا تینوں ایک چیز دی لوڑ ہی نہیں پوے گی، انگوٹھی تے قرآن ویک کے آپے سمجھ جائے گا کنے کلیاں میں۔ بس اتنے لفظ کے انہیں آخری ہچکی لئی، کلمہ پڑھیا اور روح نکل گئی۔ وارث شاہ او نہیں او مردے جنہ کیتیاں نیک کمائیاں نے۔ بڑے بڑے چودھریاں دی اج قبراں تے فاتحہ پڑھن والا کوئی نہیں۔ جب تک سورج چڑھدا رہے گا نا، حافظ الحدیث دا نام بھی زندہ رہے گا، مہر علی دا نام بھی زندہ رہے گا۔ اے 4 شیڈول دی بجائے 16 شیڈول بھی لگا لین، خادم رضوی دا بھی نام زندہ رہے گا۔ کیوں؟ وارث شاہ نہیں ہو مردے جنہ کیتیاں نیک کمائیاں نے۔ کہندے نے کہ میں ایک مزدور نو بلایا، کفن لے آندا، پھر غسل دیتا، پھر کفن پہنایا۔ اودی وصیت سی با اعلان نہیں کرنا جنازے دا، پر جدوں اساں اس چگی تو باہر میت نکالی نا، ابو عامر کہندے نے میں زندگی چ جنازے چ اتنا رش کدی نہیں سی ویکھیا۔ پتہ نہیں کو فرشتے آئے سن انسانی شکل وچ، رب کتھوں کتھوں بندے بھیجے۔ جنازہ پڑھ کے لوگ چلے گئے، اساں دفن کیتا، باقی بھی چلے گئے۔ میں گمنام ولی دی قبر تے نہ بیٹھ کے آنسواں دا چھڑکاؤ کردا رہیا۔ بڑی دیر بعد میں اٹھیا، ایک تھیلا لیا، وچ قرآن اور انگوٹھی پائی۔ میں ہارون رشید دے دربار وال چلا گیا، اطلاع بھیجی کہ ایک امانت لے کے آیا ہے ابو عامر۔ میں نو بلایا گیا، ہارون تخت تے بیٹھا ہے، سر تے تاج ہے، شاہی جاہو جلال نال بیٹھا ہویا ہے۔ ہارون نے کہا ابو عامر کی امانت ہے تیرے کول؟ کہندے نے میں تھیلے چ ہاتھ پا کے جدوں قرآن اور انگوٹھی دوویں اکٹھے باہر کڈے نا، ہارون یکدم کھڑا ہو گیا، ویکھ کے کہندا ہے انگوٹھی والا کدھر ہے؟ جس تینوں قرآن دیتا ہے او کدھر ہے؟ میں کہا انا للہ و انا الیہ راجعون۔ میرے لفظ سن کے ہارون بے ہوش ہو کے زمین تے گر گیا۔ سپاہیاں نے تلیاں ملیاں، منہ پانی پایا، بڑی دیر بعد ہوش آیا۔ کہندا ہے وہ دی قبر پتہ ہی مینوں لے جائیں گا؟ میں کہا لے جاواں گا۔ رستے چ بڑی عجیب سوچاں کہ بادشاہ وقت یہ انگوٹھی اور قرآن ویکھ کے بے ہوش ہو گیا، پتہ نہیں وہ کون سی۔ میرے کولو ہارون پوچھدا ہے تو انہوں کیویں جاندا سی؟ میں کہا وہ مزدور سی، انہیں 2 دن میرے گھر مزدوری کیتی ہے، اس تو علاوہ میرا کوئی دے نال تعارف نہیں، انہیں تے اپنا نام ہی نہیں سی دسیا۔ ہارون رک گیا، اکھاں آنسو تیز ہو گئے۔ کہندا ہے وہ مزدوریاں کردا سی؟ میں کہا ہاں مزدوریاں کردا سی۔ قبرستان وچ پہنچے، میں قبر وال اشارہ کیتا، ہارون دوڑیا، قبر تے گر گیا، قبر نو چمدا ہے، مٹی اٹھا کے اپنے چہرے تے ملدا ہے۔ میں کندھے تے ہاتھ رکھ کے کہا ہارون میرا کلیجہ پھٹ جائے گا، انہیں کچھ نہیں دسیا، تو ہی کچھ دس دے۔ ایک گمنام فقیر دی قبر تے اف تکلیم دا حکمران کہ جدی سلطنت وچ سورج کدی غروب نہ ہوئے، او حکمران دی قبر تے رو رہے ہے، تو ہی دس دے کون سی؟ ہارون نے نا میرے کندھے تے ہاتھ رکھ کے کہا ابو عامر اے میرا سکا بیٹا سی، اے میرے جگر دا ٹکڑا سی، بڑی عیاشی دی زندگی گزاردا سی، بادشاہ دا بیٹا سی، بڑیاں سنگتاں سن امیراں دے نال۔ ایک دن اپنے محل دے کمرے وچ یاراں نال بیٹھ کے عیاشیاں پیا کردا سی، گلی وچوں قرآن دا کاری گزریا، نالے او سفر کر رہا سی، نالے قرآن دی تلاوت پیا کردا سی۔ جدوں ایدے کمرے دی کھڑکی دے قریب تو گزریا، انہیں قرآن دی آیت پڑھی الم یان للذین آمنوا ان تخشع قلوبہم لذکر اللہ، کہ آج مومنہ تے او وقت نہیں آیا کہ انہاں دے دل رب دی یاد واسطے تیار ہو جان، کہ آج او وقت نہیں
نہیں آیا کہ انہاں دے دل رب کو ڈر جان؟ کہ آج یہ وقت نہیں آیا کہ دل خالی کر کے صرف رب نو بسا لتا جائے؟ کہ آج یہ وقت نہیں آیا کہ دلاں دیاں دھڑکناں اودی مرضی نال چلن؟ کہ آج یہ وقت نہیں آیا کہ دل دی دنیا وچ جدھر بھی دیکھو یا او دے جلوے نظر آن یا او دے محبوب دے جلوے نظر آن؟ کہ آج یہ وقت نہیں آیا؟ پتہ نہیں وہ ہدایت دے کیسے تیر سن، میرا بیٹا یہ لفظ سن کے سجدے چ گر گیا، کہندا کیوں نہیں آ گیا تیری یاد دا وقت، آ گیا تیری عبادت دا وقت، آ گیا تیرے کولو ڈرن دا وقت۔ یاراں نو کمرے چوں نکال دتا، مینوں کہندا ابا میں رب تلاش کرن چلے ہے۔ میں کہیا بیٹا تو محلاں دا پھلیا، تو گدیاں تے سون والا، کتھے تلاش کرے گا؟ کہن لگا پاویں محلاں چ رہے ہیں پر اتنا تے مینوں بھی پتہ ہے نرم گدیاں تے رب نہیں لبدا، فقیراں دے مسلیاں تے رب لبیا کردا ہے۔ وَاتَّبِعْ سَبِيلَ مَنْ أَنَابَ إِلَيَّ، میں انہوں پکڑاں گا جڑا رب تک پہنچیا ہوئے گا، اور کوئی تے پکڑا جو مینوں یار تک پہنچا دے وے، کسے دا دامن تے پکڑا جو میرا راستہ اتھوں تک مینوں دکھا دے وے۔ میں بڑا سمجھایا، کہندا نہیں میں ان رب نو تلاش کرنا ہے۔ او ضد وچ آ گیا، میں اپنے ہاتھ چوئے انگوٹھی اتاری، میں کیا لکھاں درماں دے ہیرے لگے نے، اے لے لے رکھ لے، اوکھا ویلا آئے گا ایک ہیرا نکال کے بیچیں گا، تیرے کئی مہینے شان نال گزرن گے، بیٹا اے لے جا میں تینوں دے رہے ہیں۔ پہلے تے نہیں سی لیندا، مجبور کیتا تو انہیں انگوٹھی لے کے انگلی چ پا لئی، گھروں نکلن لگا۔ اودی ماں زبیدہ نے آواز دے کے کہا بیٹا رب تلاش کرن چلیں، پیو دے دتے ہیرے لے لے نہیں، رحل وچ پیا قرآن ہے جو تیری ماں پڑھ دیئے وہ بھی چک کے لے جا، پھر پتہ چلے گا رب تک پیو دے ہیرے پہنچان دے نے یا ماں دا دتا قرآن پہنچان دا ہے۔ پھر میرا بیٹا وہ قرآن اور انگوٹھی لے کے چلا گیا، میں نو نہیں پتا پھر کتھے چلا گیا، زمین کھا گئی آسمان نکل گیا۔ آج پتہ چلے ہے جس شہر وچ میں تخت تے بیٹھے اسے شہر وچوں مزدوریاں کردا سی۔ آج کئی سالاں بعد میرے پتر نے انگوٹھی بھی واپس بھیج دیتی، قرآن بھی واپس بھیج دیتا۔ اے دیکھ لے ابو عامر ایک ہیرا بھی وچوں نکلیا نہیں۔ تینوں پتہ ہے میرے پتر نے مینوں کی خاموش پیغام بھیجے ہے؟ میں کہا مینوں تے نہیں سمجھ آ رہی۔ انہیں کہا انہیں پیغام بھیجے ہے ابا تیرے ہیرے کسے کم دے نہیں نکلے، ماں دے قرآن نے مینوں رب تک پہنچا دیتا ہے۔ آج اسی قرآن تو اسی دور ہو گئے ہیں یار۔ آج اوہی قرآن ساڈی الماریاں وچ قید ہو گئے ہیں۔ آج اسی اس قرآن نال گلاں نہیں جے کر رہے، آج اسی اس قرآن کولوں مشورے نہیں لے رہے، آج اپنی اولاد نو اسی قرآن دے حوالے نہیں کر رہے۔ میرے دادا جی رحمت اللہ علیہ تاج العلماء مولانا محمد تاج رسول چشتی نظامی توسوی رحمت اللہ علیہ، آپ کچھ شعر پڑھ دے سن، فرماندے سن نہیں مومن جسے انکار ہو اس کی لطافت سے، منور ہے جہاں قرآن کے نور صداقت سے، اسی قرآن کا اللہ والے ورد کرتے تھے، اسی قرآن کی خاطر اہل دل جیتے تھے مرتے تھے، یہی قرآن ابو بکر و عمر کے دل میں رہتا تھا، یہی قرآن ہر ایمان کی منزل میں رہتا تھا، ہوا عثمان ذی کا دل پرزیا اس سے، علی ابن ابی طالب بنے شیر خدا اس سے، یہی تھا عائشہ اور فاطمہ سب کی زبانوں پر، بہادر کھیلتے تھے اس کی خاطر اپنی جانوں پر، اسی قرآن نے خالد کو سیف اللہ بنایا تھا، اور اسی قرآن کو سید نے نیزے پر سنایا تھا، مگر وہی قرآن اج اسی چھوڑ بیٹھے ہیں، لوٹو قرآن کی طرف۔
عزت چاہتے ہو قرآن دی طرف آؤ، وقار چاہتے ہو قرآن دی طرف آؤ، اگر خود نہیں آ سکتے تو کوئی قرآن دا عالم تیار کر دیو، کوئی قرآن دا حافظ تیار کر دیو، علماء کو لا کے بیٹھو اور انہاں کو پوچھو کہ ایک سال وچ بچے دا کتنا خرچہ آندا ہے، معاون بن جاؤ، تعاون کرو، قرآن پڑھن والے ہیرے تیار کر دیو، اور خدا دی قسمیں اگر تسی تعاون شروع کر دیو تو آڑے بڑے مسائل حل ہو جان گے، بڑیاں پریشانیاں حل ہو جان گیاں، صرف قرآن دی خدمت وچ لگ جاؤ۔ اور تیسری چیز وَعَلَىٰ رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ، کہ مومن اپنے رب تے توکل ہی بڑا کردا ہے۔ اس تو بڑا توکل کی ہوئے گا کہ یونیورسٹیاں نال حکومتی سطح تے تعاون ہوئے، اور میڈیکل کالجاں نال حکومتی سطح تے تعاون ہوئے، اور ڈاکٹر پھر بھی پورے نہ ہو سکن، اور 1 روپے دا حکومت تعاون نہ کرے بلکہ مدرسیاں تے پابندیاں بھی لگائے، اور رمضان آوے تو مسجداں تھوڑ جان، حافظ پھر بھی زیادہ نکل جان۔ اتنا تعاون کرن دے باوجود یونیورسٹی کوٹا پورا نہیں کر رہی، مگر میرے محمد دا قرآن اپنا کوٹا ود دے رہا ہے اور اپنا نتیجہ زیادہ دے رہا ہے۔ تو خود تعاون بنو، خود تعاون کرو، معاون بنو۔ میرے آقا کریم فرماندے نے قیامت والے دن علماء حفاظ جنہاں قرآن دی خدمت کیتی، جدوں انہاں نو جنت دی سند ملے گی تو اللہ فرمائے گا رک جاؤ، اجے جنت نہیں جانا، صفوف قیامت وچوں او بندے تلاش کرو کہ جنہاں دے تعاون نال تہاڈے مدرسے چلے، اور پھر تساں اوتھے بیٹھ کے لنگر کھادا، قرآن دی تعلیم حاصل کیتی، بل کتھوں پورا ہو رہا انہاں دے تعاون نال، معاملات کس طرح ادا ہو رہے ہیں انہاں دے تعاون نال، انہاں نو تلاش کرو۔ وہ پاویں گناہگار سی مگر تعاون تے کردا سی، سفارش تسی کر دیو، جنت میں عطا کر دیاں گا۔ تو آؤ اپنے اللہ تے توکل کرو۔ توکل بڑی چیز، اسی نہ توکل کولو نکل چکے ہیں، یقین ختم ہو گیا ساڈا رب تے۔ اسی اوکھے ویلے نا جیڑا یقین لے کے چودھری کول جانے ہیں، اس یقین نال کدی مصلا نہیں جے بچھایا، اپنی اللہ کولو کدی مدد طلب کیتی ہی نہیں۔ تو آؤ رب دے بن جائیے۔ بہت ساریاں باتاں نے لیکن انہاں تے عمل ہو گیا تو کافی ہوئے گا۔ اللہ کریم اس محفل نو قبول فرمائے، اور انہاں بچیاں نو اللہ قرآن دے حفظ